بسم اللہ الرحمن الرحیم ووارث سلیمان داود وقال یا ایھا الناس علمنا منطق الطیر وأوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین۔ اساں سلیمان علیہ السلام نو حضرت داؤد علیہ السلام دا وارث بنایا ہے۔ اے لوگوں، اسی پرندیاں دیاں بولیاں بھی آپدے نبی سلیمان نو سکھا دیتیاں نے۔ ساڑھے بڑے فضل نے، اسی جندے تے چاہیے اپنے آسمان تو فضل فرما دینے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد بے شمار لال تعداد درود و سلام۔ تھوڑی جی آواز کھول لیا جرا سا کٹن لگو۔ امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ اللہ اپنے مصطفیٰ تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ آج دیس خطبہ جمعہ اندر اللہ پاک دی خاص رحمت اور خاص توفیق نال اپنے ماں باپ، اساتذہ اور تواڈے جیسے مخلص یاراں ویراں پراواں دی دعا نال حضرت سلیمان علیہ السلام دی زندگی دیاں چند گلاں، انہاں دی زندگی دے چند حالات و واقعات تواڈے سامنے بیان کراں گا۔ اے دعا فرماؤ ساڈا اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سبنا نو میرے سمیت ساڈا سونا اللہ عمل دی بھی توفیق عطا فرمائے۔ حضرت داؤد علیہ السلام دے لخت جگرزن حضرت سلیمان علیہ السلام اور بعض ذہن جے بٹھا لو، سلیمان علیہ السلام ایک کلے ایک پرا نہیں سن، بلکہ پرا زیادہ سن، پر تعداد او مفسرین نے بیان نہیں کیتی، لیکن اے مفسرین نے بیان کیتا ہے پرا ایک تو زیادہ سن، 2 سن یا 3 سن 4 سن، یہ اللہ پاک ہی جان دے۔ لیکن داؤد علیہ السلام دے اللہ نے داؤد علیہ السلام نو اور بھی بیٹے عطا فرمائے سن، لیکن جنو اللہ چاہوے اپنے بندیاں وچوں اللہ جندہ مرضی نام اللہ روشن فرما دے، جندہ مرضی اللہ نام چمکا دے۔ اے اللہ پاک دیاں مرضیاں ہوندیاں نے۔ ویکھ لو باقی بھی داؤد علیہ السلام دے بیٹے ہیں سن، کسے نو نام دا ہی نہیں پتا، حالانکہ نبی دے بیٹے نے، پر نام دا نہیں پتا۔ تے جس دا اللہ نے نام چمکایا ہے، اللہ نے ان دی شہرت تے عزت دے چرچے آپ دے قرآن چے کر چھڑے نے۔ حضرت سلیمان علیہ السلام اے حضرت ابراہیم علیہ السلام دی لڑی جو سن، تقریباً بعد لکھے ہیں 10,000 تو اوپر، بعد لکھے ہیں بھی 80,000 دے لگ بھگ ابراہیم علیہ السلام دی لڑی جو نا، حضرت اسحاق علیہ السلام دی لڑی جو نبی آئے نے، اسماعیل علیہ السلام دی لڑی اس نسل جو ایک کوئی شہزادہ پیغمبر آیا ہے، ایک کوئی لاڈلا تے سونا مٹھڑا پیغمبر آیا ہے، جندیاں تمہاں اللہ نے پوری دنیا تے پا چھڑیاں نے۔
اے اسماعیل علیہ السلام دی لڑی چوں ایک ہی شہزادہ نبی آیا ہے جندہ نائے محمد جندے آسمانہ تے بھی چرچے نے زمین تے بھی چرچے ہو رہے نہیں لیکن اسحاق علیہ السلام دی لڑی چوں اللہ نے باقی سارے نبی پیدا فرمائے اور اے سلیمان علیہ السلام بھی اسے لڑی وچوں ہن توجہ دھیان میرے والے کر لو میں پہلوں بھی آکھیے اللہ دا فضل ہے جندے تے مرضی ہو جائے بولو اللہ دا فضل ہے جندے تے مرضی ہو جائے بعض دفعہ نا 2 4 5 6 بھرا ہوندے نے کوئی بندہ انہوں نے جاندا ہی نہیں بعض بھراواں وچوں نا باقی بھی بھرا ہوندے نے پر کوئی محلے بلکہ شہر والے نہیں جاندے ہوندے لیکن کئیاں دا اللہ نے ستارہ بنایا ہوندا ہے لوگ عزت لوگ حیا کردے نے ملدے بھی عزت نال نے اے سارے اللہ دے فضل ہوندے نے اندا انسان دا کوئی بھی کمال نہیں ہوندا جناب داؤد علیہ السلام دا بیٹا حضرت شاہ سلیمان پیغمبر اللہ پاک دے نبی کلے نبی نہیں قرآن آندے ووارث سلیمان و داؤد اساں اپنے پیغمبر سلیمان نبی نو اپنے باپ داؤد علیہ السلام دا وارث بنایا ایتھے مسئلہ بھی سن لو بعض لوگ کالیاں زبانہ والے کالے کپڑے والے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اونا دی شان اندر گستاخی بے ادبی کر دینے جی انہیں حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالیٰ عنہ اونا دا باغ فدق اون دیتے قبضہ کر لئے اللہ پاک دا قرآن دلیل دیتی جان دیئے ووارث سلیمان و داؤد نبیان دے وارث اونا دی اولاد ہوندی مفسرین لکھے ہیں اندے تو مراد دنیا دا مال نہیں نا دنیا دیا دولتاں نہیں ساڑھے نبی نے کہہ دیتا ہے نا نبیان دی وراثت نہیں ہوندی نبیان دا جدا مال ہوندہ ہے صدقہ کیتا جاندہ ہے نبیان دا مال اونا دی اولاد اندر تقسیم نہیں ہوندہ یہ صدقہ ہو جاندہ ہے نبیان دی وفاتوں بعد یہ تو مراد جناب داؤد علیہ السلام دیا حضرت جی زمینہ دولتاں نہیں بلکہ جناب داؤد علیہ السلام دیا حکومتاں نہیں جناب داؤد علیہ السلام دی نبوت اللہ پاک فرمان دینے ووارث سلیمان اسی نبی سلیمان اندے باپ داؤد علیہ السلام دی پاک دا وارث بنا دیتے ہیں یہ سب پاک تو مراد جناب داؤد علیہ السلام دی نبوت اللہ پاک فرمان دینے اسی آفتے بندے داؤد علیہ السلام دی نبوت حکومت دا وارث اسی نبی سلیمان بنا دیتے ہیں جناب سلیمان علیہ السلام ہیں بڑے دناو بچپن تے بڑے سیانے بعد بندے بچپن تے سیانے ہوندے بعد بندے وڈے بھی ہو جان انہاں عقل نہیں ہوندی عقل بھی اللہ پاک دی بڑی وڈی عطا ہے جتھے بولنا تے کی بولنا یہ اللہ پاک دی بڑی وڈی نعمت ہے جنوں اللہ پاک عقل عطا فرما دین ہر گل قرآن تے نہیں لکھی نا ہر گل حدیث پاک تے نہیں لکھی بات جواب عقل نہ بھی دیتے جاندے حضرت جی سن لو دھیان نال جناب سلیمان علیہ السلام اللہ نے بچپن تے بڑا شعور عطا فرما دیتے جناب میں نہیں آکھیا کہ ساڑھے نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار آپ دے صحابہ جے بیٹھیاں فرمایا آپ فرمان دے نے حدیث پاک لکھی ہے سونے نبی آکھیا ہے نا میرے پرام حضرت داؤد علیہ السلام کو دو عورتاں آئیاں نا اے دو عورتاں چڑھ دیاں
اے لڑدیاں نا حضرت داؤد علیہ السلام کو ایک کہن لگی حضرت ایک بچہ ہے اے آندھی میرا ہے وہ آندھی میرا ہے جھگڑا پہ گیا دوواں دے درمیان چ وہ آندھی ہے بیٹا میرا ہے نا دوسری کہن لگی بیٹا میرا ہے اینا وچوں ایک تے تراز بڑی اے زبان دی بڑی چاتر ہے جویں بعض عورتاں زبان دیاں بڑیاں تیز ہوندیاں اپنے خاندنوں واری نہیں آن دیں دیاں اے بعد عورتاں کار اندر نہ اینیاں تیز ہوندیاں نہیں اے کسے نو گال نہیں کرن دیں دیاں اے بھی بڑی تیز ہے انہیں آپ دے دلائل انہیں دیتے نا حضرت داؤد علیہ السلام نے اے بچہ پھاڑ کے نا ان دی زبان دی اے تیزی ویک کے بچہ انہوں دے دیتے تے جندہ حقیقی بچہ سی نا ان دی آنکھاں چتر بدر پاسوں آگئیں اے تے پتہ نہیں ہوندے نا جنہاں دے پتر بھی چھڑ جانا اوے ماں دے ہتھاں جو بچہ کھویا جائیں اس ماں دے دل دی کی کفیت ہوندی جیسا ٹائم او صحاب الخدود اینا ظالمہ بیمان جیسا ٹائم ان کر کے تیل بال دیتے نا بڑے بڑے لوہے دے کڑائیں اونا چے تیل بال دیتا گیا نا ان کر کے اینا ظالمہ نے ایک اللہ والی نو این دے ہاتھ جو بچہ جیسا ٹائم کھچیا نا ماں دے پیران تھلوں زمین نکل گئی ماں واتے تے آسمانی پھٹ گیا ہوئے گا اے ماں دے ہاتھ چونا اینا جیسا ٹائم اے بچہ کھچ کے تیل چے سوٹے ہم اے بچہ تیل چے ڈھگتا گیا تے مانو کہن لگا آندانی امی اینو آگنا سمجھی اینو گلابیاں پتیاں سمجھ کے میرے پیچھے ہی چھالا مار دیں حضرت صاحب ماں آواز دیتے بڑا اوکھا معاملہ ہوندیں اے بھی ماں نا اندے کروں بچہ داؤد علیہ السلام اے بھی حالانکہ اللہ دے نبی نے میں پہلوں بھی آکے اللہ تعالیٰ جنوں چاہیں اللہ دا جن دے تے چاہے فضل ہو جائے ان سوالیہ نشان ہوندے او باپ ہی حالانکہ باپ دا درجہ باپ دا تے کلا باپ ہی نہیں او بھی حکمران ہیں او بھی بادشاہ اے تھی بس نہیں حضرت جی اے پتر او پیوئے اے بھی نبی او بھی نبی حضرت صاحب او بھی حکمران اے بھی بادشاہ اور اندہ اے مطلب نہیں کہ داؤد علیہ السلام نو عقل نہیں نعوذ باللہ یا انہاں بیمانی کی تھی معاذ اللہ نہیں اوے بڑیاں بڑے کلو خطا ہو جاندی بڑیاں کلو غلطی ہو جاندی ان کر کے جناب فاروق اعظم کہن لگیں ایس بی بی نو پھڑو انہوں لو جا کے پتھر مار کے نا رجم کر دیو انہوں صحابہ نے باؤں پھڑیا تے لے کے مدینے تو باہر نکلیں اللہ دی قدرت اگوں جناب حضرت علی پاک آئے علی المرتضی اگوں آ رہا سی انہیں کیا ٹھہرو کیوں پتھر مارن لگے ہو انہیں کیا جی اسی مجبور ہاں حکمران دا حکم ہے سانو فاروق اعظم آکھے ہیں اندوں اتھل جا کھڑا کر کے پتھر مار کے رجم کر دیو آکھیا نا پیچھے ہٹو اندی باں پھڑی اس عورت دن پیچھے لے آندہ آگے کہن لگے حضرت امیر المومنین جی حضرت جی اجازت ہوئے تو اڈی عدالت جی علی بول سکتا ہے فاروق اعظم کہن لگے ہاں جی کیوں نہیں بولو کیوں نہیں حضرت علی پاک کہن لگے امیر المومنین جی اس عورتوں کس گناہ تے پتھر مران لگے ہو آگیا نے زنا کیتا ہے علی پاک کہن لگے اجازت تو اگے بول سکنا ہاں علی جی بولو علی المرتضی کہن لگے اینا کننا نال میں سرکار کو لو سنیے اللہ نے تینہ بندیاں تے قلم نو اٹھا لیا عمر جی عدالت دی کرسی تے بیٹھے ہو عمر جی 22.5 لاکھ مربع میل دے حکمران ہو کیا تنو نہیں پتا نبی پاک دی حدیث آکھیا علی منو پڑھ کے سنام منو نہیں پتا گلتے سنام علی پاک کہن لگے سونے نبی آکھے ہے اللہ نے تینہ بندیاں تو قلم نو اٹھا لیا اینا جو پہلا او بندہ جندہ ذہنی توازن خراب ہے جنہ ذہنی توازن کھو بیٹھا ہے یعنی کملا بندہ حضرت جی اے بی بی کملیے حضرت سانگ اندہ ذہنی توازن خراب ہے انہوں کیوں پتھر مران لگے ہوں نبی پاک آکھے ہے دوسرا ستا بندہ نیندی حالت چے اندے کلو جو بھی ہو جائے اللہ نے قلم نو اٹھا لے ان
دی کوئی سزا نہیں۔ تیسرا بندہ سونے نبی آکھیا جڑا نابالغ بچے کو جو غلطی ہو جائے اللہ نے قلم نو اٹھا لیا۔ حدیث دے الفاظ اس ٹائم فاروق اعظم نے آکھیا لولا علی، اگر اس ٹائم اللہ دی زمین تے علی نہ ہوندے، اس ٹائم اللہ دی دھرتی زمین تے علی نہ ہوندے، عمر ہلاک ہو جاندا۔ حضرت صاحب ہو جاندی خطا بڑیاں بڑیاں کلم کمی ہو جاندی، ایندا مطلب یہ نہیں داؤد علیہ السلام ڈنڈی ماری نا نا، ایتھوں ثابت ہوندا ہے ذالک فضل اللہ یؤتیہ من یشاء، اللہ دا فضل جندے تے چاہے کر دیں۔ بعد دفعہ پیو ایڈا سیانا نہیں ہوندا جڈا پتر سیانا ہو جاندا ہے دکان تے بیٹھ کے کاروبار چ جناب داؤد علیہ السلام نے بچہ پڑھایا، اے بی بی جندہ حقیقی بچہ اوے شام کوٹیا اوے پتہ جنا پھر ماں تے ماں ہوندی، اس بی بی دی آنکھاں چ ترے پاسو اے روندی روندی باہر نکلی، اپنے پتر نو ویکھے اوے ماں کولوں کتھے برداشت ہوندا ہے پتر ہویا او پتر ہوندا ہوئے بچہ تے کتھے ماں سار سکدی۔ جناب داؤد علیہ السلام دیا عدالت چوں باہر نکلے، اے تا پتر جنہاں دے وچھڑ جان حضرت جی پتہ نہیں ہوندا۔ آپ پوچھو نا میرے بھائی ملک سلیم کولوں اے بیچارے دا پتر کنیاں سالاں دا گم ہویا ہے، اوے پتر پویں کملا کو جائی ہوئے پیو تے ماں نو ساری عمر نہیں بھولدا۔ ہنیری آئے طوفان آئے ماں اسے ٹائم باہر منہ کڈ کے ویندی پتہ نہیں میرا پتر کیڑی حالت چ ہوئے گا، اللہ رشتہ ہی ایسا بنا دیتا ہے ماں باپ دا۔ اے جناب داؤد علیہ السلام دی عدالت چوں اے روندی روندی باہر نکلی نا، اگوں حضرت شاہ سلیمان اوے نبی داؤد دے بیٹے حضرت سلیمان اگوں آ رہے سی، کہن لگے اللہ علیہ ٹھہر جاؤ نا، ساڈی عدالت اندر انصاف ملدا ہے نا، تسی روندیاں باہر کیوں آئیاں؟ اے کہن لگی حضرت بچہ میرا ہے نا پر تیرے بابے اے تیتراز بڑی انہیں میں نے اتھے گل نہیں کرن دیتی بولی گئی، حضرت بچہ تواڈے بابے نے نو میرا دے دیتا ہے۔ جناب سلیمان علیہ السلام کہن لگے واپس آؤ، واپس آ کے کہن لگے ابا جان تواڈیاں اجازت ہوں، کیونکہ نا باپ ہے سی نبی نالے حکمران تے پتر بھی نبی تے بیٹا فرما بردار ہی بڑا ہے، اوے نبی دا پتر حضرت صاحب تے ہوئے بھی نبی تے کڈا فرما بردار سبحان اللہ چلا کھو ایڈا فرما اوہ نبی دے پتر حضرت صاحب اوہ سارے نا فرمان نہیں ہوندے مقدر آپ دے ادھر نو نبی دے پتر نے اوہ اللہ کلو چڑکاں پوائیاں پیونوں ادھر پتر چھری تھلے بھی پیا ڈری جاندہ ہے کتے چھٹا نہ تیرے تے خون دیاں پہ جان میں ڈر پیا آندہ ہے ابا تھلے تیرے پیاں پیو تون تے گوڑا رکھ کے بیٹھے چھری چلان لگا نے کہ ابا اکھاں تے پٹی بان لے باما کٹ کے بان لے آکھیا پتر پیو نو چنجھولنا کیوں پہ ہیں آپ دے پیار چے آکھیا وہ چنجھول دا رہی میں نو ڈر پہ آندہ کتے میں لات بانا تو انو مار بان میں نو نہیں پتا چلنا کیونکہ میری جان نکری ہو رہی میں تکلیف چی ہونے مطا میری لات تو انو وجہ اللہ کتے نا فرمان نہ لکھ دیں اوہ نبیان دے پتر فرما برداری چے بھی مثالاں کہن کر گئے اے بھی فرما برداری چے اجازتہ مگیاں کہن لگے ابا جان اجازت دوے تے دوبارہ فیصلہ فرما دیا جناب داؤد علیہ السلام اے نہیں آکھیا تو پہلو جمعہ کہ میں پہلو جمعہ دفع ہو جائے تو چلا جا تو سیانہ کہ میں سیانہ اے دنا بندے دی علامت ہے اے سیانے دی علامت ہے کہ سیانہ بندہ گل نو سمجھ جاندہ ہے جناب داؤد علیہ السلام کہن لگے بیٹا اے دوبارہ فیصلہ کر دے میں نو کوئی اعتراض نہیں جناب اے میں نہیں آکھیا سونے نبی آج میں حدیث چے پڑھے ہے کہ نبی پاک صحابہ نو گالے میں سنا دے پہنے صحابہ نو جناب سلیمان علیہ السلام کہن لگے اے دوواں بیبیاں نو کہن لگے اتھے میرے کول بیجو بچہ کول بٹھا لو جناب داؤد علیہ السلام دا بیٹا شاہ سلیمان اللہ پاک دا قرآن آندہ کونے ووارثہ سلیمان داود جنہوں اسی حضرت داؤد علیہ السلام دا وارث بنا دیتے ہیں ایک کہن لگے چھری لے آونا ادھر تک نہ میرے والے
او شام کوٹیاں تک میرے والے ادھر اکھاں چوک میرے والے حضرت شاہ سلیمان کہن لگے چھری لے کے آؤ جیسا ٹائم چھری لے آندی گئی نا حضرت نبی سلیمان کہن لگے آندھے نے بچہ لے آؤ نا ایک پاسو لتا تو پھڑ تے تو باما پھڑ ایک کہن لگی جندہ حقیقی بچہ سی نا چھیتی نالی کہن لگی آندھی میں نبی سلیمان کی کرو جے جناب سلیمان علیہ السلام کہن لگے یہ بچہ درمیان جو وڈ دینا ادھا تو لے جا تے ادھا لے جا تے جندہ بچہ بیڑیا لگیا سی نا او جی تیترا وڈی تیترا سی او کہن لگی لو جی مینوں منظور ہے آپاں فیصلہ تیرے پیو دا بھی مننے ہے میں تیرا بھی فیصلہ منیا مینوں منظور ہے اے پھر اگوں دی ہو کے نبی سلیمان نو والدی پئی اگوں دی ہو کے آندھی میں نبی سلیمان آسانی پجنا اے پج دی بار بار فیصلیاں تو مینوں فیصلہ تیرے بابے دا بھی منظور سی اے مینوں فیصلہ تیرا بھی منظور ہے اینوں وڈ دے ادھا میں لے جانی ادھا اے لے جائیں تے جندہ حقیقی بچہ سی نا ایندی اکھاں چتر پتر پاسوں آ گئیں آندھی حضرت سلیمان جی میری اکھاں دے سامنے میرے پتر نو چھری نہ چلانا حضرت جی میری اکھاں دے سامنے میرے پتر نو نہ وڈنا حضرت جی جاؤ میرا بچہ اینو دے دے میرا بچہ انہوں دے دیو نا چلو میں آپ دا پتر انہوں دے دینی ہم چلو زندہ کدی پتر دا مونتے بیخ لگے حضرت جی نانا میرے بچے نو چھری نا پھیرنا جناب سلیمان علیہ السلام نے سر حلا کے آکھے ہم الحمدللہ اللہ تیرا شکر لب گئی ہے گل اے بچہ کندہ گل لب گئی اور سے ٹیم مونتے گلوں پھاڑ کے نا اے جندہ حقیقی بچہ سی جنہیں کیا سی چھری نہ پھیرے آجے میرے پتر دے دو ٹکڑے نہ کرے آجے اے بچہ انہوں دے دیتا نا اللہ نے جناب سلیمان پیغمبر دیں اے زہانت جناب سلیمان پیغمبر دیں اللہ نے ایسا کر لوں اپنا قرآنی بنا دیتا اللہ پاک فرمان دینے وارثہ سلیمان اصحاب دے نبی سلیمان علیہ السلام نو اسا حضرت داؤد علیہ السلام دا وارث بنا دیتے ہیں حضرت جی سن لو نا حضرت داؤد علیہ السلام دی وفات تو بعد خلافت دے بھوجن خلافت دے بادشاہی دے پار جناب سلیمان پیغمبر دے موڈیاں تے اللہ نے ایسیاں بادشاہیاں عطا فرما دیتیاں اللہ پاک دا قرآن آندے وَحُشِرَ لِسُلَيْمَانَ اللہ پاک فرما وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ اساں ایسیاں حکومتاں نبی سلیمان نو دے چھڑیاں اساں ایسیاں بادشاہیاں آپ دے نبی سلیمان نو دے چھڑیاں اللہ دے میں انساناں تے بھی نبی بنا دیتے انساناں تے بھی حکومتاں شاہ سلیمان دیاں ایک قرآن تے لکھی ہے وَالْإِنسِ اللہ پاک فرماند رہے من الجن والانس اے جنات حکومتاں میں حضرت شاہ سلیمان دیاں انسانات حکومتاں میں شاہ سلیمان دیاں اگے قرآن آندہ والطیر اینا پرندیاں تے حکومتاں میں حضرت شاہ سلیمان کیسیا حکومتاں نبی سلیمان دیاں ایک باری کوہاں سبحان اللہ ایسی حکومتاں انسانات بھی حکومتاں نبی سلیمان دیاں جنات بھی حکومتاں نبی سلیمان دیاں سبحان اللہ اے جن بھی سلیمان پیغمبر دے تابع آج کل دے ماشاءاللہ کوئی اوتھے بیٹھا ہے نا کوئی اوتھے بیٹھا ہے مسلح ڈا کے اے کون ہے اے جن پیا نکال دے ایویں ہاتھ کو این پیا پھیر دے کوئی ہاتھ این پیا پھیر دے اوے تو اڑے آ جا اوے تو چلا جا ایویں ڈرامے بازیاں تو اڑ جا تو ادھر آ تو پتہ کر کے آ کی ہو گیا کی حضرت صاحب اوے میرا پیغام ہے انہاں نو ایویں لوکاں نو دھوکے نہ دیو او
تیری حیثیت کی ہے قاری جی، اوے مولوی صاحب تیری حیثیت کی ہے تو جنات حکومتاں کرنا پہ بھی تو چلا جا تو آ جا، اور تیرے ورگے جھوٹے جن نے کرن والے کٹھے کر کے ارباں خرباں بھی ہون، میں اپنے پاک محمد دی جتی تو وار چھڈاں، میں سرکار دی لگی پیر دی مٹی تو وار چھڈاں۔ ساڈے سونے نبی حضرت ابو درداء اس حدیث دے راوی، اور سن لو آج میں دو حدیثاں پڑھیاں نے، ایک سونے نبی آکھے آپ سرکار آکھے، ایک اور بھی حدیث اون دے راوی حضرت ابو ہریرہ فرمان لگے ایک دن میں نماز پڑھ رہا سی، نماز دی حالت دے اندر ان کر کے سرکار نے ہاتھ پھیلایا، ادھر ویکھو نماز دی حالت مصلی تے کھڑیاں ای سرکار نے ہاتھ پھیلایا، آپ سرکار پیچھے ہٹ گئے، نماز دا سلام پھیریا، صحابہ کہنے لگے سونےاں آ کی ماجرا ہے، اج ویکھن جی آیا ہے تسی ہاتھ پھیلا کے ہاتھ پیچھے ہٹا لئے۔ آپ فرمان لگے ایک بڑا وڈا جن، ایک بڑا وڈا شیطان جن اے سامنے میرے آیا، سامنے نماز دی حالت چے اندے کول ایک اگ دا گیارہ سی، اے سٹن لگا میرے والے، اج کر کے میں چپٹا مار کے نو پکڑن لگا، ایں پچھوں میں چپٹا مار کے میں سوچیا انو میں کنوں پھاڑ کے نا انو ایتھے بٹھا لینا تے میں آپ دی مسیحتے نو بن دینا جن نو، بچے آ کے انو اٹھوٹے مارن گے، انو بچے آ کے چاٹا مارن گے۔ سونے نبی آکھیا جے میں سوچیا انو میں پھڑا تے مینو اسے ٹائم آپ دے پائی سلیمان دی دعا چیتے آئی، اسے ٹائم مینو آپ دے پائی سلیمان پیغمبر دی او دعا یاد آئی، اونا دعا منگی سی اللہ اے جنات حکومتاں میریاں نے، اللہ اینا پرندیاں تے حکومتاں میریاں نے، اللہ قیامتیاں دیواراں تک کسے نو ایسیا حکومتاں نہ دیں جو جنات حکومتاں کریں، کسے نو ایسی حکومتاں نہ دیں جو پرندیاں تے حکومتاں کرے۔ سرکار آکھیں اللہ نے میرے پائی سلیمان دی دعا نو قبول فرما لیا، کہو سبحان اللہ۔ حضرت جی تھی بس نہیں، سونے نبی آکھے ہے میں پڑھن لگا تے دعا چیتے آگی، اور ساڑھے نبی نو دعا چیتے سرکار آکھیا جن نہیں پڑھ سکیا میں، اور ایسی جن کیویں تابع کر سکنے ہم، اے جنات حکومتہ صرف شاہ سلیمان دیاں۔ حضرت صاحب دم کرنا چاہیے دے، اور سونیوں قرآن حدیث پڑھ کے اللہ دی کلام پڑھ کے دم کرو، سرکار دم کیتے نے۔ حضرت صاحب اللہ شفا رکھی، ایک قرآن چے کچھ نام ہی آندہ ہوئے کلی فاتحہ پڑھ کے کلی فاتحہ دم کر دیو اللہ شفا ماں دے دیں دے، اور ایک قرآن سارا ہی شفا ہے، آوی پڑھو دم آوی کرو اگوں بھی دم کراؤ۔ حضرت صاحب اے دم کرانا منع نہیں، آ ڈرامے بادیاں ساریاں منیاں نے، اے ڈرامے بادیاں ساریاں چھڑ دیو، اے دھوکھے نہ دیو اللہ پاک دی مخلوقوں۔ حضرت جی شاہ سلیمان دیاں حکومتاں جنہ تے شاہ سلیمان دیاں حکومتاں انسانہ تے شاہ سلیمان دیاں حکومتاں پرندیاں تے ایتھے ہی بس نہیں، زمین تے چل دیاں کیڑیاں تے حکومتاں شاہ سلیمان دیاں، ہر شے دی بولنگ سمجھے نے نبی سلیمان کتھے لکھی ہے علمنا منطق الطیر، اصحاب دے نبی سلیمان ایسی منطق دیتی ہے اللہ دی زمین تے جو بھی بولی بولی جاندی، کوئی پرندہ بولے کوئی کیڑا مکوڑا بولے کوئی جن انسان بولے، اللہ اندے علمنا اسی آپ دے نبی سلیمان نو ساریاں بولیاں سکھا چھڑیاں نے۔ ایکو حضرت صاحب نبی زمین تے ایکو نبی کندانا شاہ سلیمان ہے، کہو سبحان اللہ۔ نبی سلیمان علیہ السلام حتی اذا طولا واد النمل، کہو سبحان اللہ۔ کول بھی آگے اتھے کڑی بولے نا، اتھے بھی آگے سانو سمجھتا بھی نہیں آمنے کڑی کی بیان دی،
نبی سلیمان پیغمبر علمنا منطق الطیر اسا نبی سلیمان ہونا ہر شے پرندے درندے دیاں بولیاں سکھا دیتیاں جناب سلیمان پیغمبر اگے بڑھے ایک کیڑی چھوٹی جی آپ دیاں کیڑیاں نال دیاں نوں کہن لگی توجہ قرآن چ لکھی ہے کیڑیاں دیے قالت نملتن یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہم وہم لا یشعرون ایک کیڑی بار کھیل دیاں پیاں نے کیڑیاں ایک کیڑی کہن لگی آپ دیاں نال ایک قرآن چ لکھی ہے نال دیاں کیڑیاں نوں کہن لگی یا ایھا النمل ادخلوا مساکنکم نی کیڑیو چھتی چھتی نا آپ دیاں کھوڑاں تے چلیاں جاؤ آپ دیاں بلاں تے چلیاں جاؤ ادھر ویکھو شاہ سلیمان پیغمبر آ رہے ہیں تے واجنودا اوندا لشکر وی نال نا واجنودو اوندا لشکر وی نال وہم لا یشعرون متا تانوں پیراں تھلے اے روند نہ دین انہاں دیاں تو پہلا کھوڑاں تے وڑ جاؤ اللہ پاک دا قرآن آندین حضرت شاہ سلیمان نے گلاں سنیاں ایندیاں گلاں سنیاں تے اس ٹائم فتبسم ضاحکا من قولہا فتبسم ضاحکا من قولہا آئی نبی سلیمان جنوں اللہ نے کیڑیاں دیاں بولیاں میں سکھا دیتیاں فتبسم ضاحکا من قولہا اسے ٹائم حضرت شاہ سلیمان پیغمبر ہنس پے اسے ٹائم مسکرا پے ضاحکا من قولہا ایک کیڑی دی گل تے ہنس پے نا ادھر ویکھنا قرآن چ لکھی ہے تے نال اللہ پاک دے سامنے ہاتھوں اٹھا لے نبی سلیمان ادھر ویکھو آسی انداز کہن لگے قال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی اللہ سونیا تیرا نبی سلیمان تے کنا احسان ہے اللہ اے نبی سلیمان نو کنیاں عزتاں عطا فرما چھڑیاں نبی سلیمان دا اللہ کیڑیاں بھی لیندیاں پیاں نے نبی سلیمان دا نام کیڑیاں دی زبان چے بھی آ رہے اللہ تیرا ساڑھے تے احسان ہے جو تو ساڑھے تے احسان کیتا ہے اللہ میرے تے بھی کیتا ہے نا میرے بابے داؤد علیہ السلام تے بھی کیتا ہے حضرت جی اگے سن لو اگے نبی سلیمان کی کہن لگے آندے نے اللہ سونے نبی سلیمان نو اللہ نیک عمل کرن دی توفیق عطا فرما قرآن چ لکھیا ایڈا وڈا نبی سلیمان ڈولا کھادی کھڑا ہے آندے اللہ سونے اے قرآن چ لکھی ہے آندے نے وَأَنْعَمَ صَالِحًا تَرْضَاهُ اللہ سونے ایسے کام کرا لی جنہ دے نال اللہ تو راضی ہو جائے اللہ میں تیری شان تو صدقے جام آج نبی سلیمان نو کنی شان دے دیتی آج نبی سلیمان دا نام اللہ کیڑیاں لیندیاں پیاں نے زمین تے اگے کی آنکھیا آندے نے وادخلنی برحمتک آج اصل گل ایڈا وڈا حکمران ایڈا وڈا بادشاہ تے نبی دا پتر نبی ایندے پیر ڈولا کھادی کھڑے نے ایندے پیر ڈول گئے آندے نے اللہ سونے وادخلنی برحمتک فی عبادک الصالحین نیکان دا ساتھ آج نبی سلیمان یا اللہ منو نیکان دا ساتھ اللہ نیکان دا ساتھ دیں آج ہی اصل پراؤ دعا نماز پڑھ کے بھی دعا اے تو ساڑھے واتے بڑا وڈا سبق ہے اوہ نبی تے نبی دا پتر بھی آخری ٹائم چنگا مگدہ بھی ہے اللہ آخری ٹائم چنگا آوے آندے نے اللہ سونے آخری ٹائم نیکان دا ساتھ نصیب فرما دیں اللہ پاک دا اے نبی سلیمان کون اللہ نے جنوں
ایسی حکومتاں تا فرمائیاں. اے قرآن آندہ ہے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ. نبی سلیمان ادھروں ویلے ہو کے واپس آئے نا اینا کے پرندیاں دیاں حاضریاں لائیاں. ہاں بھی تیری ڈیوٹی ہر نبی سلیمان نے نا ہر پرندے دی اے ڈیوٹی لائی سی نا. اللہ بھی تو آ کم کرنا ہے ہر پرندے دی ڈیوٹی. او آکھیا بھی او کتھے پتہ کرنا ہے اتھے پانی کتھے کر کے آ پرندہ کتھے. ہود ہود دی ڈیوٹی بس اینی سی. ہود ہود دی چونجنا ان کر کے زمین تے لا دین دے. اسے ٹائم حضرت جی ایتھے پانی اینے فوٹے اسے ٹائم اے نبی سلیمان نو دسدا ہود ہود ایڈا سیانا ایڈا دنان ان دی پر ڈیوٹی نبی سلیمان نے اے لائی تو پتہ کرنا ہے بلا کتھے کننا پانی. جناب سلیمان پیغمبر نے پانی دا پتہ کرنا. ہاں بھی بلاؤ او پرندہ کتھے. لوگ کہنے لگے حضرت جی پرندہ تے گئے بھی ایتھے کونی. اچھا اے قرآن جے لکھی ہے وَتَفَقَّدَ الطَّيْرُ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ. حضرت جی ہدہد تھے کونی کتھے گیا. نبی سلیمان دا چہرہ اندر غصے نال بھریا گیا. آکھیا کتھے گیا. اے قرآن تے لکھی ہے کہندے لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُبِينٍ. یا تے پرندہ کوئی بہانہ دسے یا میں ان دے پر مروڑاں گا یا میں سزا دیاں گا. نا حال اینی گل کر دے پہنے یا میں سزا دیں. اونی دے نو سامنے پرندہ ہود ہود ایک کلی ٹھوکا ان کر کے سونے سونے پر اے چھنکار دا شاہ سلیمان دے اتم. نبی سلیمان نو کہن لگا آندہ حضرت جی تھلے آن لگا تے میرے بارے چھیتی فیصلہ نہ فرما دے. تو آڈے کو لان لگا چھیتی نہ فیصلہ کرنا ٹھنڈیاں ہو کے فیصلہ کرنا جذبات دے نہیں فیصلہ کرنا. نبی سلیمان چپ کر کے ہاں بھی بول آندہ ایک قرآن قسم نقشہ سارا بیان کرتا بھی ہے. کہنے لگے فَمَا كَانَ غَيْرَ بَعِيدٍ. تو وہ سبحان اللہ فَقَالَ أَحَطْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنَ السَّبْعِ بِنَبَإٍ يَقِينٍ. کہنے لگا حضرت میں سننا بیان تُسی آکھیا میں پرا تو پھڑ کے مروڑ دیاں گا. تو آڈی میں گل سن لیے نا حضرت جی میرے بارے چھیتی نہ فیصلہ کرنا پہلے گل سن کے فیصلہ سنانا. نبی سلیمان کہنے لگے بول چھیتی بولنے تا میں تھپڑ مار دائی. آندہ حضرت انی وجدت امرأة تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم. حضرت جی ایتھے جنہ تے حکومتاں کرنا بھی ہیں ساڑھے تے حکومتاں کرنا بھی ہیں. حضرت جی حیوانہ تے حکومتاں کرنا بھی ہیں. میں ایسی شہوے کے آیا جندہ تینوں پتہ ہی کوئی نہیں. نبی سلیمان پیغمبر تے پیران تھلوں زمین نکل گئی. میں نو نہیں پتا میں حکمران بادشاہ. آکھن لگے پرندیا ہو تو دکیوے کے آئے ہیں. ایک کہن لگا انی وجدت امرأة تملکہم. حضرت جی ایتھے تو بادشاہی کرنا بھی ہیں او سبا شہر اندر یمن دا شہر سبا اوتھے ایک عورت بیٹھی تخت حکومتاں کر دی پئی ہو. نبی سلیمان پیغمبر ہل گئے گھبرا گئے نہ جانے جان چھڑان لی بہانے لاندا بھی ہے.
جان چھڑان لی جھوٹ بولدا پیا بہانے لاندا پیا تسی بھی میرے پراؤ میرے ویرو جھوٹ نہیں بولنا مر جاؤ کھڑ جاؤ سڑ جاؤ لکھاں دے کاٹے پہ جان مجلس اندر شرمندگی ہوندی تے ہو جائے جھوٹ نہیں بولنا سونے نبی آکھے ہیں جرا بندہ جھوٹ بولے گا نا قیامت والے دن اللہ ان دی زبان 2 میل کھچ کے باہر لمبی کر دیں گے اے بندہ کون ہے اے جھوٹ بولیا کردا سی گل گل نال جھوٹ بول جاندا ہے اللہ زبان 2 میل لمبی کھچ کے کر دے گا حضرت جی سن لو اللہ نے اے نہیں آکھیا اللہ نے حاجی صاحب توجہ میرے والے شرابی تے میریاں لانتاں نے اللہ نے اے نہیں آکھیا زانی تے میریاں لانتاں نے اللہ نے نہیں آکھیا بے نمازی تے میریاں لانتاں نے اللہ ایک کڑا ایڈا گناہ ہے نا آبیاں لانتاں قرآن تی پا چھڑیاں اللہ پاک فرماند نے سونے اعلان کر دیں جرا زمین تے جھوٹ بولے گا میں 7 آسمان تو لانتاں پا چھڑاں گا اس کر کے پرندہ ہو سکتا نا کتے جھوٹ بولدا ہے نبی سلیمان کہن لگے اوے پرندیا ہور کی ویکھیں چھتی نال دس حضرت نبی سلیمان متوجہ ہو گئے ایڈی وڈی گل کے میرے برابری تے حکومتاں اے جمع مانے کوئی نہیں جو نبی سلیمان دیاں حکومتاں تے آپیاں حکومتاں کریں میں تے دعا منگی اللہ سونیا رب حب لی ملک لا ينبغي لأحد من بعد اللہ سونیا نبی سلیمان دا ٹور بنا دیں اللہ نبی سلیمان دی حکومت مثالی بنا دیں اے کون ہے شاہ نبی سلیمان دا دل ہل گیا جلدی نالی کہن لگے اوے پرندیا ہور اوتھے کی ویکھیا اے آندے حضرت جی دل تے ہاتھ رکھو اگے بھی سن لو ہاں دس آندے وجدتها وقومها یسجدون للشمس من دون اللہ حضرت جی میں اکھی ویکھے ہیں اوتھے لوگ آسمان دے سورج نو سجدہ کر دے پینے حضرت جی میں اکھی ویکھے ہیں اوتھے لوگ آسمان دے چاند نو پوج دے پینے ایڈا شرک ہوندا پیا ہے نبی سلیمان ہور گھبرا گئے ہور پریشان اوے نبی دے کان چ آواز آئے نا اللہ پاک دی زمین تے شرک ہو رہے تے نبی کولوں نہیں برداشت ہوندا جناب سلیمان پیغمبر نے آپ دے پرا ہارون دی داڑھی پھاڑ کے جنجولیں ایں چٹکا دیتا داڑھی نو نا قرآن تے لکھی ہے آکھیا میرے بھائی ہارون تیرے سامنے بچہ پوجیا جا رہے اے روکیا کیوں نہیں ہو اے نبیوں کو نہیں برداشت ہوندا حضرت شاہ سلیمان گھبرا کے کہن لگے آندے نے او ہود اے مینوں دس نا اے مینوں دس او کنوں متھا ٹیکن اے مینوں ہن تو دس او سجدہ کنوں کرن اے ہود بولیا ہے سبحان اللہ اوے پتہ نہیں کنے ہزار سال پہلا اوے نبی سلیمان دی عدالت اے پرندہ بولیا ہے سبحان اللہ اللہ نے دیاں بولیاں قرآن بنا کے محمد مصطفیٰ تے اتار دیتیاں نے آندہ حضرت جی سن لو آندہ حضرت جی اللہ یسجدو کبو سبحان اللہ آندہ حضرت جی میرا عقیدہ ہے یا نبی سلیمان جی میرا عقیدہ ہو تو دکڑا آندہ اللہ یسجدو للہ العظیم یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون آندہ حضرت میرا عقیدہ ہے یا جرا اللہ زمین جو گوریاں اگاندہ ہے آسمان تو روزیاں دیندہ سجدہ کرنا بھی ہوندہ ہی حق ہے اللہ نے اتھے قیامت تک سجدہ ہی لا دیتے چل لے نماز تراویح پڑھا امام کعبہ کر سجدہ چھڑ دے قیام سجدے ڈگ پہ لام کعبہ اللہ جے کھڑا لکھ
لکھا دنیا میرے پیچھے کھڑی آکھیا نہیں اے پرندے نے کیا سی اللہ یسجدو للہ انہیں ایتھے قیامت تک جڑا بھی پڑے گا سجدہ کرنا ہی پائے گا۔ نبی سلیمان علیہ السلام اور گھبرا گئے بھی یہ کی بنیا، پھر کہنے لگے چلو پرندیا آپ دی گل تے قائم ہے نا؟ جی میں قائم ہاں۔ کالا سننظر اصدقتم کنت من الکاذب، میں چیک کرنا تھے جی کر لو۔ ہن ویکھو خط لکھا نبی سلیمان نے، واقعہ بڑا لمبا ہے میرا خیال ہے ٹائم نہیں وفا کروں، بہرحال نبی سلیمان علیہ السلام نے خط لکھا۔ خط لکھنا نبیان دی سنت، لیکن سن لو طریقہ خط ہے یا سب تو پہلے لکھنا ہے بسم اللہ۔ کی لکھنا ہے؟ اللہ پاک دا نام، ہر کلام تو پہلے بسم اللہ لکھو گے برکت پائے گی۔ نبی سلیمان نے خط لکھیا انہو من سلیمان، اتے اللہ نہیں پایا، آپ دا نام پہلے پایا نبی سلیمان، آپ دا نام پہلے لکھیے انہو من سلیمان وَإِنَّهُ بسم اللہ اگے پھر الرحمن الرحیم۔ خط لکھیا بڑا لمبا خط، پرندیا خط میرا لے جا، جا کے انہوں دے کے آ، جو جواب دیں وہ بھی لے کے آ۔ پرندے خط پھڑے ہیں پرانچ انہیں آپ دے پہنچیاں جے پالیا کٹ کے پر تے پرندہ پر لے کے خط لے کے اڑ پیا، سبحان اللہ دی آواز آئے جن دے خط جس نبی دے خط پرندے لے کے جان بادشاہاں کول انہوں نبی سلیمان کیا جاندے ہیں، جن دے پرندے خط لے کے جان ایندہ نام نبی سلیمان۔ پرندہ خط لے کے گیا، ملکہ تخت بیٹھی ان کر کے شیشہ لگ گئے، ایندے تخت دے اوپر بڑا سیف اندر محل چے بیٹھی، پرندے جا کے پردی چھنکار ماری شیشے دے نال کتے ملکہ بلکہ دھیان نہ کریں میں خط چھوٹا کتے پھڑے ہی نہ، پہلے چھنکار پران دی ماری جیسا ٹائم ملکہ تاوے کیا نا اے پرندے خط سوٹیا، ملکہ خط پڑھن تو پہلا تعجب جے بیگی ایک کون ایڈا عظیم بادشاہ ایڈا عظیم انسان جندہ خط پرندے لے کے اڑ دے پہلے، جندہ خط لے کے پرندے اڑ دے پہ انہیں خط کھولیا، ادھر ویکھو خط کھولیا اُتے لکھیا انہو من سلیمان وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم۔ ہن سوال پیدا ہوندہ ہے نبی سلیمان نے اے کیوں لکھیا انہو من سلیمان، حالانکہ حق کے بندہ سے لکھ دے بسم اللہ الرحمن الرحیم انہو من سلیمان، کیوں بھی آسی بندہ سینا پر ایوے نہیں آکھیا بلکہ آکھیا انہو من سلیمان وَإِنَّهُ بسم اللہ الرحمن الرحیم۔ بھئی اے کیوں آپ دا نام پہلے ان دا نام بعد؟ حافظ ابن کثیر لکھی ہے نبی سلیمان علیہ السلام نے بڑے دنا سن، عقل مند بڑے سن، سیانے نبی سلیمان بڑے سیانے، انہیں کیا زین حضرت وَجَدْتُهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ، میں وے کی آئی ہاں وہ سارے عقلوں فارغ نے سجدے پہنے چاننوں سورجنوں درختانوں، نبی سلیمان پیغمبر نے سوچے وہ تو مشرک نہ جانے کتے پڑھے بسم اللہ یہ نہ پڑھے بسم اللہ پڑھ کے انہوں غصہ آوے تے چھیتی نالی کتے خط نہ پڑھ دے میرے اللہ دے نا دی توہین ہو جائے گی۔
مطلب اللہ دا نام پڑھ دیا نال ہی آپ دیا تو باہر ہو جائے انہوں آپ دی حکومت دا کتے ایڈا نشہ نہ ہوئیں مطلب بسم اللہ الرحمن الرحیم پڑھ دیا نال ہی اذکار کے خط پاڑے میرے اللہ دے نا دی توہین ہو جائے نبی اللہ دے نا دی توہین برداشت نہیں سی کیتا کر دے احد میدان جی اینا ظالمہ نبی پانو کنی تکلیف دیتی ہے سرکار چوپ رہے ایک بے ایمان نے تھلے پیا نعرہ ماریا حبل دا آپ فرمان لگے عمر سنی جاننا ہے اللہ دے نا دی توہین ہوئی ہے شرک ہو رہی ہے انہیں حبل دا نعرہ ماریا ہے اٹھ میرا عمر میدان احد دی توہین دا نعرہ مار چھڑ نبی اللہ دے نا دی توہین بولو برداشت کر دے نبی اللہ دے نا دی بڑی قدر کر دے سی بولو نبی اللہ دے نا دی بڑی قدر کر دے سی ملکہ نے خط پڑھیا اسے ٹائم واقعہ بڑا لمبا ہے وقت ہو گیا بہرحال انہیں سارے آدھے وزیر بلائے نشیر رنگ اڑ گیا انہیں کیا ملکہ خیر دی ہے قرآن جلی کیا انہیں کیا خیر دی ہے اسی ایڈے دلیر اسی ایڈے بہادر ایڈے جنگجو تیرے سامنے بیٹھے ہیں ڈرنی پئی ہیں ڈرنی کیوں پئی ہیں انہاں کیا کالو نہنو اولو قوہ و اولو باسن شدید اولو میں نہ ہوندہ ہے باس لڑاکے جنگجو بہادر اولو باسن اسی لڑاکے مدان تے پا ملکان تارے بخا دیاں مدان تے پا نا نبی سلیمان نال تارے بخا دیاں گے انہوں نے کون دسے جرا نبی سلیمان ہے اللہ دی زمین تے او سلیمان ہے جن نے رب نو کیا دیتا ہے ایسی حکومت دے تیری کسی نو نہ ملے کوئی جمعہ جو نبی سلیمان دی اکھاں چے اکھاں پا لوے ملکہ کہن لگی میں نو خط ڈراندہ وے ایک خط بڑی پاور علیہ کہو سبحان اللہ میں تفسیر جے پڑھیا ملکہ آکھا جرا خط ہے نا یہ آپاں نو ہلا دے گا ادھر متھا لیا دیا آپاں نو تارے بخا دے گا ایک خط جی نہیں پاور نظر میں نو آ رہی چلو آپاں زما لینے ہیں اسے ٹائم سونا لیا بندہ بھیجا جاؤ جی سونا لے اتھوں اٹھیا پرندہ حضرت جی سونا آندہ جاری کر اچھا نبی سلیمان فرمان لگا جتھے میں گھوڑے بڑھنا نا تھلے فرش سونے دا پا دیا جتھے میں گھوڑے بڑھنا جتھے او تھلے سارا سونا لاش انہوں بیلی انہوں اٹھ پڑی سونے دی بڑے انہوں نے کہا بھی اتھے دی کی سی اٹھ دی سونا ہی سونا شرمندہ ہوندی ہوندی نے کہا اے لو جی یار توفہ پہ جائے ملکہ نے نبی سلیمان اٹھ پھڑ کے سٹی لیت دے ویچ او ہور سیم کا بھی ہے کی بنے بہرحال واقعہ بڑا لمبا ہے بہرحال نبی سلیمان علیہ السلام او نے خط ویکھیا بندے پیچھاں گئے ملکہ ساڑیاں باواں کھڑیاں ہی چھیتی پہنچ چل ورنہ اپن تیس نیس کر دے گا نبی سلیمان نو پتہ لگیا ملکہ آ رہی آکھیا کون ہے جو ملکہ دی آن تو پہلا کون ہے جو تخت لے کے آئے گا ملکہ دی آن تو پہلا کالا افریت من الجن جن آکھیا میں کنہ کو ٹائم ہونے کا حضرت جی ایڈا وڈا تخت ہے ادھر اکھاں چوک میرے والنگ اے تے ملکہ دا تخت ہے جو میں صبح حدیث چے پڑھیا کتاب چے پڑھیا جرا نبی سلیمان دا تخت سی انہوں 1000 ان دے تھلے پاوا لگ گئے 1000 اور ایک پاوے دے نال کئی ہزار جننے ایڈا وڈا تخت نبی سلیمان دا حضرت جی ایڈی اللہ نے ٹور دیتا ہے نبی سلیمان بیت المقدس بنایا ہے ادھر چکو ہاتھ اکھا میرے والے شام کو دیا ہاتھ اٹھایا اللہ تین دعاوں منگن لگا قبول فرما لے میرا نبی سلیمان بول میری یا اللہ پہلی دعا ہے جرا میں فیصلہ کراں تواڈی زمین تے غلط نہ ہووے تواڈا فیصلہ بھی اوویں ہووے جا میرے نبی سلیمان اتنی دعا میں من لیوں قبول ہوگی اگلی دعا یا اللہ ایسی حکومت دے میرے تو بعد کسے ہو نو نہ دیں نبی سلیمان جا تیری دعا مننے کی قبول ہوگی اللہ تیسری میری دعا دنیا دے کسے کونے تو
کوئی اللہ بندہ آدم دا پتر ایتھے آ جائے جری میں مسجد بنا دیتی ہے ایتھے آ جائے پیشاں مڑے جویں ماں دے پیٹ جو پیدا ہویا ہے ایویں معاف کر دی اللہ کہ میرے نبی سلیمان اے دعا تیرے حصے نہیں آ سکتی اے دعا تیرے حصے نہیں آ سکتی ایتھے سرکار حسب ہے آ فرمان لگے سبحان اللہ سبحان اللہ اللہ نے او اعزاز میری امت نو عطا فرما دیتا ہے میری امت آئے گی بیت اللہ چے میری امت آئے گی مدینے میری امت آئے گی عرفات دے میدان چے حج پڑے گی اللہ ایویں کرے گا جی آج ماں دے پیٹ چو پیدا ہوئے ہے نبی سلیمان علیہ السلام فرمان لگے بھی تخت کون لے آئے گا جن آکھیا میں کتنا ٹائم لے ٹائم اتنا لمبا سفر ہے کوئی 2-4 گھنٹے نہیں بھی کوئی اور بول قال اللہ زی اندہ علم الکتاب ایک صحب علم بولے یا قرآن دے لکھیا قال اللہ زی اندہ علم الکتاب اندے کل کتاب دا علم سی انہیں بانچ حضرت جی تخت میں لے آنا نبی سلیمان دی مجلس کنہ کو ٹائم لائیں گا اندہ نام سی آصف برخی آصف پر اندہ نام سی آصف انہیں کہا تخت میں لے آواں شاہ سلیمان ویکھیا کنہ کو ٹائم لائیں گا آندہ حضرت جی یاریاں اتا ہون تے ٹائم نہیں پوچھی دے شاہ جی فرمان لگے پھر بھی یار کنہ کو ٹائم انہیں کہا حضرت جی قابل ان یرتد الیک طرفک اور سونے نبی سلیمان کنوں کہتے ہی ٹائم دی گل جتھے بیٹھے ہو منت سی حکمران بھی ہو نبی ہو بادشاہ ہو لیکن آصف دی گل سن لو جتھے بیٹھے ہو کھڑے ہو کے دوبارہ بوو تخت سامنے پیا ہوئے گا حضرت جی اٹھنا نہیں آنکھ بند کر کے کھولو تخت سامنے پیا ہوئے گا انہیں پڑھیا تسی بھی یاد کر لو جو انہیں پڑھیا سی حافظ ابن کثیر لکھیا جو انہیں پڑھیا سی یا الہنا وَإِلَٰهَ كُلَّ شَيْءٍ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ یا ذا الجلال والاکرام انہیں اسم اعظم انہیں اسم عالم پڑھ کے رب نو آکھئے تخت سامنے پیا سی نبی سلیمان علیہ السلام اللہ دی زمین تے حکومتاں کیتیاں آخر انہیاں حکومتاں دے باوجود نبی سلیمان علیہ السلام فوت ہو گئے بیت المقدس بن رہا سی اللہ تیرا کر بندہ پہ اللہ فرمان لگے سوٹی لے لے سوٹا ادھر ویکھو میرے والے سوٹا رکھ کے ٹھوڑی تھلے کھڑا ہو جا میں ڈگڑ نہیں دیاں گا نبی سلیمان علیہ السلام ان کر کے کھڑے ہو گئے ملک الموت نے جان کڈی پیار نال نبی سلیمان علیہ السلام دا سوٹا حافظ صاحب لکھیا ہے علماء لکھیا 1 سال تو بعد تھلو سمک لگی سوٹے نو سوٹا ڈگیا نبی سلیمان علیہ السلام ڈگ پہ نبی سلیمان علیہ السلام ڈگے جنہ دوڑ لا دیتی جن کہن لگے ہائے افسوس اوے سن لوگ اوے منڈیو کھنڈیو سن لوگ تو انو ماشاءاللہ مولوی صاحب دا سنڈیا مولوی صاحب جن کال دے پتہ کر کے آپ انہیں بلا پاس ہونا ہے یہ منڈا بڑا مطمئن ہے یہ منڈا بڑا مطمئن ہے انہیں کلیا انہیں 5000 لے کے جن بھیجیا انہوں پاس کرا کے لے بڑا جن ہے او جن آدھے بنے قرآن چ لکھیا جن کہن لگے جس ٹائم نبی سلیمان زمین تے ڈگے اے جن کہن لگے ہائے افسوس سانو پتہ ہوندا نبی سلیمان فوت ہوئے نسی پہلو نس جاندے ہائے افسوس سانو پتہ ہی نہیں غیب اللہ تعالیٰ جان دے اللہ تعالیٰ نبی سلیمان اور اللہ سارے انبیاء تے اللہ صحیح معنی اندر اللہ ایمان لے آن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا